السلام علیکم، امید کرنا تسیں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم 11 وجے، 12 وجے دا ہو گیا جے۔ تہانوں پتہ اے کہ کل وی پانی لایا سی تے اج وی پانی لانا سی، تے اج وی پانی لائے آ جے تے اوہ کیارے چ لائے آ۔ اج پیٹر ای لین دی سی تے اوہدے نال جیہڑا نا پانی پئے کڈھنے آں، اوہ وی تہانوں وکھانے آں۔ پانی پئے کڈھدے نیں وی تیب ہوری ٹریکٹری نال، اوہ وی تہانوں وکھانے آں کی کوئی سسٹم اے۔ اگاں چلنے آں، پانی اے ویکھنے آں، اوتھے والا وی نال کم مکانا نا۔ جو وی جیہڑا نا پتہ اپر آئے نیں، اپر آئے آ تے ادھر لنگر کھل گئے آ۔ ایہہ ویکھو۔ تے ایہہ اکو روٹی چھڈی جے میرے واسطے، ہیں۔ لو بھئی، روٹی کھا کھڑی جے تے ہن جیہڑا نا کھیر رہ گئی اے، تے ہن جیہڑا نا کھیر کھانے آں فٹافٹ۔ بلے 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 بلے، ایہہ اے۔ ہن جیہڑا نا تہانوں کھا کے تے فیر ملنے آں، ذرا رج لئیے۔ لو بھئی، جیہڑا نا روٹی شوٹی کھا کے رج رج کے تے جیہڑا نا ہن آ گیا جے ادھر خیال دھیان مارن۔ ادھر تیب اوہ بھیں پئے کھلاردے نیں۔ تے ایہہ جیہڑا نا، ایہہ وی کیارا پی چلا۔ ایہہ پیا کے تے سٹالا پیانے آں۔ تے ہن جیہڑا نا میرا دل اے، ایہہ والا کم مکا کے تے چلنے آں ڈیرے۔ لو بھائی، جیہڑا نا ادھر اے ویکھو سٹالا ایہہ وی پیا رہیا، اوہ وی کیارا پیا رہیا۔ تے ادھر ساتھ ساتھ ایہہ نکیاں نکیاں کیاریاں وی پیاندے نیں پئے۔ ادھر چیک کرو ویو سورج دا۔ تے باقی کم مک چلا اے۔ ایہہ بس ایہہ آخری کیارا رہ گیا، اوہ جتھے بنگلے نیں نا، اوتھے تک پانی اپڑ اے۔ ایہہ ساڈا جگاڑ اے، جتھے تیکر بنگلے ہوندے نیں نا، اونا کو پانی ہو گیا ہوندا اے۔ تے باقی ہور کوئی ادھے اک گھنٹے نوں جیہڑا نا چلنے آں تے چل کے ویہنے آں کی کوئی حساب کتاب اے۔ بلے بلے، کم مک چلا۔ اج ساری دیہاڑ انج ای لنگھ گئی، کل چس نال لنگھے دی، کیونکہ کل کوئی کم نہیں ہونا۔ تے گھوڑی کڈھاں دے کل بھجاں بھجوواں دے، تے باقی ہن ایہہ کم فٹافٹ مکائیے تے چلنے آں ڈیرے ول۔ لو بھائی، سارا پیا کھڑیا جے سارے کلے جنے وی آئے ہن۔ کیوں بھئی سادیا؟ تے پیٹر ہن بند کر رہیا جے، ہن ڈیرے ول چلنے آں۔ ایہہ تھوڑا جیہا کیاریاں پیانے والیاں رہ گئیاں نیں، باقی ادھروں کیاریاں وی ساریاں پیا آئے آں۔ تے ہن جیہڑا نا کم ہو کے اتھوں گیا اے، تے ہن چلنے آں ڈیرے ول اتھوں۔ لو بھائی، باقی سامان سمون لے کے ڈیرے آ گئے آں۔ تے ہن جیہڑا نا چاچو ہوراں پٹھے شٹھے کتر کے حساب نے پٹھے پائے نیں، تے تہانوں پتہ اے پانی لایا سی، ذرا بزی ساں۔ تے پیراں دا حال ویکھو، ایہہ وی گندے ہو گئے نیں۔ اج میں گھر والے کپڑے پائے ہن، بدلی کونی ہن کیتے، تاں وی جیہڑا نا اوتھے ای رہیا ساری دیہاڑی تے اوہ چکڑ چکڑ لگ گیا۔ باقی نھیرا پے گیا جے۔ تے باقی جیہڑا نا ادھر ویکھو، ایہہ مونجی وڈھ گھتی جے، ایہہ مونجی وڈھ گھتی جے، ایہہ ساری گڑے نال۔ تے باقی جیہڑا نا نہیں تے گڑے نوں اساں عام ای آ سڑنا سی، پر جیہڑا نا نھیرا پے گیا سی تے تریل چ جیہڑا نا ڈگی مونجی نہیں وڈھی جاندی۔ تے آپے ہن جیہڑا نا کل پرسوں یا کل گڑا لیا کے تے اسی وی مونجی وڈھان دے۔ تے باقی ایہہ لئی اوہناں ساری وڈھ گھتی جے مونجی۔ تے ادھر مجھاں نوں پٹھے وی پے گئے نیں تے اج وی ساری دیہاڑی لگے رہے آں۔ باقی کل ویہلے ہوواں دے، گھوڑی کڈھاں دے، کل بھجا بھجو لاں دے چٹ کے، زمیناں ویہلیاں ہو گئیاں نیں۔ تے باقی کل تساں مانی دا ولاگ ویکھیا ہونا اے، کل پرسوں والا ولاگ تساں ویکھیا ہونا اے، تہانوں چنگا لگا ہونا اے، ٹھیک ای لگا ہونا اے۔ تے باقی جیہڑا نا ادھر کم شم مکا لیا۔ باقی ہن جیہڑا نا پیر دھونے آں، نھیرا پے گیا اے۔ تے باقی جیہڑے بھرا سپورٹ کر رہے نیں، اوہناں دا شکریہ۔ ہور زیادہ زیادہ سپورٹ کرو، ساڈے وی چھیتی چھیتی سبسکرائبر ودھن۔ تے باقی پانیاں والا کم مکا کھڑیا جے، ہن سٹالا وی پیا آئے آں، سارا کوئی بیج باج کے آ گئے آں۔ تے کھوہی چ پانی جیہڑا ہا جے نا اوہ فیر آئی آندا سی تے اساں جیہڑا نا جیکٹر کولے دھریا سی، اوہدے نال پانی کڈھ لیندے ہاں۔ تے باقی اج کم مک گیا۔ اج دا ولاگ چھوٹا جیہا اج دا وی۔ تے باقی ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ اے چنگا لگا ہویا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نہ پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔